لو جی، نظم ہے جناب حضرت بابا بلھے شاہ دے حضور، اور اس نظم وچ بابا جی دیاں کافیاں دے اک اک مصرع لے کے تے دور حاضر دی گل کرن دی میں کوشش کیتی ہے تے عرض کیتا ہے کہ وچ پریاں دے ٹھکدے ویکھاں ماڑے دے سر جتے، وچ پریاں دے ٹھکدے ویکھاں ماڑے دے سر جتے، رہن وڈیرے لٹ پٹ کے وی مڑ سچے دے سچے۔ تھلے والے ازلوں تھلے، اتے والے اتے، نعرے لا لا ساری جاون اپنے اپنے بُتے۔ سدھا رستہ دسن والے مار گھراڑے ستے، بلھیا اج وی شیخ دے کولوں بازی لے گئے کتے۔ تے دھرم شالا تڑوائی رہندے ٹھاکر دوارے ٹھگ، دھرم شالا تڑوائی رہندے ٹھاکر دوارے ٹھگ، وچ مسیتاں لانبو لائے فرقے والی اگ۔ تے کھلی پھردی قوم اے جیکوں بن واگی دے وگ، جو کجھ بلھے نے فرمایا اج وی منے جگ، وچ مسیتاں رہن کستی عاشق رہن الگ۔ اور وچ بازاراں پھردے ڈاکو کردے مارو مار، امن شانتی والا چولا ہویا اے تارو تار۔ پیار محبت والیاں کونجاں اڈیاں ڈارو ڈار، ونجھلی دی تھاں چکی پھردے رانجھے اج ہتھیار۔ درد منداں دی کوئی نہ سندا ایتھے حال پکار، جس ماٹی پر بہتی ماٹی تس ماٹی ہنکار۔ اور کوئی نہ لیندا سار کسے دی آپو دھاپی پئی آ، جگ تے پیار محبت والی گل نہ باقی رہی آ۔ نال بھراواں لڑدے بھائی دھیاں دے نال مئیا، جدھر ویکھاں چار چفیرے الٹی گنگا وہی آ۔ پئی اسلحے دے زور تے ہوندی تا تھیا تا تھیا، چھیتی بوڑ طبیبا نہیں تے ایہہ امت مر گئی آ۔ مولا وسدا رکھیں میرے دیش دا ہر اک کلہ، مولا وسدا رکھیں میرے دیش دا ہر اک کلہ، روے سلامت بھانڈا ٹینڈا منجی پیڑا جھلا۔ سکھ دی نیندر سوون لوکی چھڈ کے بوہا کھلا، دنیا دے وچ بنے مثالی میرا دیس انملا۔ بھکھ نوں ککھاں وانگ اڈاوے خوشحالی دا بلھا، تے اٹ کھڑک کے دکڑ وجے تتا ہووے چلھا۔ آؤن فقیر تے کھا کھا جاون راضی ہووے بلھا۔ آخری بند ہے جی کہ سن او بندیا درویشاں دا کی بولے اک تارا، سن او بندیا درویشاں دا کی بولے اک تارا، ڈاہ لے چرخا کت لے پونی کر لے داج دا چارا۔ سائیں دے دربار نہ ہونا عملاں باجھ گزارا، ساکھ سہیلی دنیا داری سبھے کوڑ پسارا۔ بلھے نے سمجھایا انجم الف دا نکتہ نیارا، چھڈ کر گڈ کتاباں دی اک الف پڑھیں چھٹکارا، اک الف پڑھیں چھٹکارا۔